آج 5 فروری ہے نا، یوم کشمیر بھی اسی مناؤندے ہیں، تے کشمیر والے ساڑے مسلمان بھائی وہ بھی اس سے کلمے دی وجہ تو آج مشکلات دے اندر نہیں، اور ساڑا رویہ کیا ہے، اسی بظاہر تے یوم یکجہتی ہے کشمیر 5 فروری مناندے ہیں، لیکن عملی طور تے اسی سارے انڈیا دے نال ہیں، انڈیا دیاں فلماں، گانے، ڈرامے، اور ساڑا اونا دینا معاشرتی اور کاروباری تعلقات سارے اس قدر گہرے نے کہ سن صرف سال ایک دن وہ بھی زبانی طور تے کشمیر دی آزادی دا یاد آندا ہے، نہ اسی عملی طور تے اونا دے نال وینے ہاں، نہ دلی طور تے اونا دی آزادی واسطے اسی کوئی کوشش کر دے ہاں۔ ایک کھوکھلے نعرے اپنے کشمیری بھائیاں دے نال محبت نہیں بلکہ منافقت نے۔ اگر واقعتاً تن کلمے دی بنیاد اتے اپنے کشمیر والے بھائیاں دی غلامی دا احساس ہے کہ آج تو بعد اے وعدہ کر لے کہ جڑا کشمیر دے اتے ظلم کرنا رہا اس بھارت دے نال میرا کوئی تعلق نہیں ہے، میرا تعلق ہے تے فقط آمینہ دے لال دے غلامہ دے نال تعلق ہے۔